لو جی، اک واری فیر السلام علیکم جی۔ تن چار واری ہو گیا، پر اسیں ویراں نال گل کر کے جاواں گے جی ضرور۔ ایہہ وی ساڈا، کیونکہ اج اسیں وعدہ کیتا سی بھراواں دے نال وی آپاں اج نا اک دوجے نال گل بات ضرور کرنی آ، تے انشاءاللہ کراں گے جی۔ کی حال چال آ جی؟ مینوں لگدا وی ہن آواز وی آؤگی تے ہن گل بات وی ہوگی۔ رانا صاحب، دیکھ لیو تسیں۔ اصل چ نا ساڈا جیہڑا موبائل آ، ایہدے چ وی پرابلم I ہوئی آ تے ساڈا جیہڑا مائیک آ، ایہناں دے وچ وی رولا بنیا ہویا۔ اس واسطے جیہڑا نا تھوڑا جیہا ہے آ۔ تے آ گئی، ہاں۔ ہاں جی۔ بالکل جی۔ چلو، گل بات ساری ہے۔ ہاں، نہیں نہیں، صحیح آ گل بات۔ ہن کوئی ویر اپنے نال اوہ ہوندے آ انٹر تے، اوہناں نال کردے آ نا جی گل بات۔ کیونکہ ہن آ گئے۔ ہن تاں تن بندے ہو گئے۔ میسج نہیں کیتا کسے نے، لیکن تن بندے ہیں اس ٹائم۔ آہو جی، فیر ہولی ہولی ہن فیر۔ آہو۔ کیونکہ بار بار اسیں بڑے معذرت خواہ جی تہاڈے کولوں۔ اسیں معافی منگدے ہاں، ساڈا وی جیہڑا اوہ ٹٹ گیا ہویا ہے، اوہ جیہڑی انرجی ہوندی ہے نا، اوہ ساڈی وی ٹٹ گئی ہوئی آ وی چوتھی واری لائیو آ رہے ہاں۔ ہاں۔ تے آواز نہیں آندی، آواز بند ہو جاندی ہے۔ ساڈے میرے خیال نال موبائل نوں کوئی پرابلم بنی ہوئی ہے، ساڈے مائیکاں نوں کوئی مسئلہ بنیا ہویا۔ اس واسطے جی اسیں معذرت خواہ جی ویراں توں، تہانوں وی اسیں اعلان وی کیتا تے تکلیف دتی تے ویر بھرا ساڈا انتظار وی کردے ہونے آ جی۔ تے واچ فرام امریکہ جی، جگجیت سنگھ، بہت مہربانی ویر جی، اسیں تہاڈے ویراں دے بہت شکر گزار ہاں۔ اگے میں گل کردا پیا سیگا وی جداں وی اک واری تکنا، بندے تاں کہندے ہوندے آ وی اک واری سانوں دیدار کرا دیو تے اک واری ساڈے سامنے آ جاوے تے بندے کہندے آ وی ساڈی اگلی چنگی لنگھ جوگی۔ کیوں جی رانا صاحب؟ تے اسیں تاں جی بڑے شکر گزار ہاں تہاڈے دوستاں ویراں دے، جنہاں نے سانوں 20 لکھ واری دیکھیا۔ ہاں جی۔ لکھاں واری ہے۔ ایہہ اک اسیں جدوں چینل شروع کیتا نا، انج لگدا سی وی لکھ وی اوکھا۔ ہاں، ہاں۔ ایہہ 20 لکھ آ جی رانا صاحب۔ اچھا جی، QCAT، اچھا جی، السلام علیکم رانا برادرز، رانا شاہد فرام۔ ہاں جی رانا صاحب، تسیں ساڈی ہر ویڈیو تھلے کمنٹ کردے آ تے نارووال توں تسیں اپنا ہر واری لکھدے آ جی، تہاڈی بہت مہربانی جی، بہت شکریہ۔ ٹیکنیکل ایشو آ جاندا۔ ہاں جی، کوئی نہ کوئی ٹیکنیکل ایشو we آ جاندا۔ تے کوئی اج اسیں آہ دیکھو نا، اوہ میں پاور بینک we اج اسیں لیا سیگا، ہے نا؟ تے اوہ ایہہ دیکھو، اج میں آہ پاور بینک we لیاندا سیگا۔ ساڈے موبائل چ وی کوئی نا ایشو آیا ہویا، کوئی پرابلم بنی ہوئی ہے۔ ہاں جی، اللہ خیر کروگا جی، کوئی ہور نواں لینے آں کوئی موبائل ہن۔ اچھا جی، رائے صاحب، السلام علیکم جناب، 466 گابے رانا خالد اور مدثر علی خلف فرام اسلم جی۔ مہربانی جی دعاواں واسطے رائے صاحب، بہت شکریہ جناب، thank you. Shahzad Afzal, congratulation both Rana صاحب۔ عمیر محمود from Khanewal, love you. Love you too بھائی جی۔ ساڈے ولوں وی تہانوں اونی ای محبت ہے، جنی تسیں ساڈے نال کردے آ، اسیں وی تہانوں اونی ای محبت کردے آں۔ تے ساڈے سبسکرائبر، اگے اک ویر نے کمنٹ کیتا سیگا جدوں اسیں پچھلی لائیو شروع کیتی نا، اوہ کہن لگے کہ رانا صاحب، ہن سبسکرائبر تے نگاہ نہیں ہیگی ہے، نمبرز تے آ۔ دیکھو جی، نمبر تے جیہڑے بندے ساڈے نال جڑے ہوئے آ، جیہڑا ساڈا ٹبر آ، جیہڑا ساڈا خاندان آ، اوہ وی اونا ہی ضروری آ۔ پر اوہ ایہہ جیہڑے آ ہن جدوں ٹبر دے نمبر دی گل آندی آ، اسیں تاں جدوں وی ویڈیو بناندے آں۔ تے ہاں جی، سبسکرائبر جدوں ودھدے آ، اسیں اوہناں تے وی ویڈیو بناندے آں جی۔ بارش واسطے دعا کر دیو جی ضرور۔ انشاءاللہ جی، اللہ پاک رحمت کرے گا جی۔ اللہ پاک رحمت دی مینہ لے کے آوے جی۔ کہندے آ جیہڑی خشک سردی ہوندی رانا صاحب، سکی، ایہہ تاں نقصان وی دیندی۔ ہاں، کہندے۔ ہاں۔ اچھا رانا صاحب، آہ مرزا وقاص علی آ جی، اوہ کہہ رہے آ وی رانا صاحب، آج پکھر میں تو سارا دن بارش ہوتی رہی، پکھر چ بارش ہوندی رہی ہے جی سارا دن۔ عتیق میر جی ہیں۔ سر، آپ ملنے کے لیے کوئی اپوائنٹمنٹ لینی ہوتی ہے؟ او نہیں ویر جی، ساڈے کولوں کاہدی اپوائنٹمنٹ؟ ایہہ عتیق بھائی، ایہہ تسیں ویر آ، پیار کردے آ جیہڑے دوست ویر، ساڈے کولوں بھائی کوئی نہیں۔ اسیں تاں بلکہ اوہ بڑی تکلیف دی گل آ جے کوئی بندہ، رانا صاحب، ہیں؟ ہاں۔ نہیں جی نہیں، تسیں جدوں مرضی۔ رانا صاحب، تہاڈا مائیک کتھے؟ میرے کول۔ رانا صاحب، ایتھے لا لو نا مائیک۔ ایتھے کو نوں کر کے تھلے نوں لا لو نا۔ نہیں، اپر ہی لا لو۔ اپر تاں فیر تسیں کرنا اے۔ اوہ گردن تھلے دے لیندے نا تسیں۔ تسیں لمے پئے آ نا۔ نہیں، بیٹھو وی تے تاں وی فیر تاں ایہدے۔ ہاں، اوہ میں تاں کہندا سیگا وی اوہ گردن دے نال فیر اوہ ٹچ ہوندا رہندا۔ چلو صحیح ہے، بٹ ٹھیک ہے۔ اوہ دیکھو نا، فیر اوتھے ٹچ ہو گیا تہاڈے۔ تھوڑا جیہا تھلے لا لو۔ ایتھے کو لا لو۔ آہ لو، لگ گیا، مائیک لگ گیا۔ زندہ باد، مائیک لگ گیا جی۔ اچھا جی، اچھا جی، اولکھ 96، نہیں رانا صاحب، ایداں نہیں کہیا۔ میں کہیا سی ہن زیادہ تیزی۔ ہاں جی۔ رانا صاحب۔ تسیں غلط پھڑ لیا سی جی۔ اسیں غلط، ہاں جی، اچھا، رانا صاحب نے بھلیکھا لگ گیا ہووے سانوں۔ صحیح ہے جی۔ اولکھ بھائی، کوئی گل نہیں، اسیں تاں اس گل نوں وی اوہ نہیں کردے ہیگے۔ اسیں تاں کہیا اوہ وی صحیح سی، غلط اوہ وی کوئی نہیں سی جی۔ رانا خالد صاحب، رانا اسلم صاحب، ہماری طرف سے السلام۔ وعلیکم السلام جی، فن اینڈ فنی 360۔ اوہ ویر جی، تسیں اپنا نام نہیں لکھیا ہیگا، نام ضرور لکھیا کرو۔ فیر ست سری اکال جی۔ ATBEITTU۔ نام لکھیا کرو، نام پڑھدے ہوئے ذرا سواد آؤندا۔ کیوں جی رانا صاحب؟ ہاں جی۔ اچھا جی، رانا صاحب، شہزاد بھائی کہہ رہے آ وی رانا صاحب، انجم سرویا کو بھی ساتھ لائیو بٹھایا کریں پلیز۔ انجم بہت زیادہ مصروف ہے، اوہناں کول ٹائم، اوہ تاں ویڈیو جیہڑی ہے نا، بڑے ٹائم کڈھ کے، ملنے جلنے والیاں دا بہت زیادہ جیہڑا وا نا رہندا وا۔ تھوڑے جیہے۔ اچھا جی، جگجیت سنگھ، رانا صاحب، تسیں کس جاب توں ریٹائر ہوئے and what is your educational qualification? ہاں جی رانا صاحب۔ ریٹائر نہیں جی ہوئے، ویسے چھڈیا بینک۔ تے باقی پڑھے ہیں بس جنا کو پڑھیا جاندا وا۔ رانا صاحب، ہلے وی پڑھ ہی رہے ہاں جی، پڑھی ہوئی جا رہے ہاں۔ تعلیم والا، علم والا سلسلہ کدے وی بند نہیں ہویا ہیگا تے ہلے تک اوداں ہی سکھن سکھائی دا کم چل رہیا، سکھا وی رہے۔ چلو جی، اللہ پاک ہر پاسے رحمت کرے جی، تے نقصان کسے دا نہ ہووے مالک، کیوں جی رانا صاحب؟ ہاں جی۔ تے ہونی چاہیدی ہے جی ہر پاسے ہی۔ ست سری اکال جی، بٹو اٹلی توں۔ دیکھو جی، تسیں آہ نام لیا نا، کڈا سوہنا نام آ، بٹو، ہیں؟ رانا صاحب؟ ہاں، بالکل۔ اچھا جی، مانی مان، گڈ ویڈیو جٹا۔ بہت مہربانی جی، بہت شکریہ۔ بٹو اٹلی توں فیر ویر جی۔ ہاں جی، پتہ لگ گیا جی۔ بٹو، اصل چ نا اوہ تسیں لکھیا ہے نا AT Bittu, ہیں، اوہ انج لگدا وی موٹے لفظاں چ لکھیا BITTU، ہے تاں اوہ وی بٹو ہی سی۔ ہاں، بالکل۔ ہیں؟ اچھا جی، مبارک ہو آپ کو، اللہ تعالیٰ پاکستان کو کامیاب۔ ہاں جی، مرزا فخر، بہت مہربانی جی، بہت شکریہ ویر جی، بالکل، آمین۔ نیچرل لائف ہے پاکستان ولیج دی، بالکل جی، نیچرل، سادہ زندگی۔ تے فارورڈ رہنا، ہر پاسے دا علیحدہ علیحدہ ماحول آ۔ ہاں۔ تیز وی زندگی ایتھے بڑی اے، ہیں جی؟ بالکل، ہر طرح تیز وی اے۔ پر کہندے نا، سب توں تیز جیہڑی اے نا، مکھی ہوندی اے۔ جیہڑے حشرات ہوندے نا، بھونڈ، کنی تیزی نال جیہڑا وا نا کردے آ۔ کئی تاں پتہ نہیں 100 کلومیٹر وی کر جاندے ہون تے کر جاندے ہون، زیادہ ہی کر جاندے ہون بلکہ۔ ایہناں دا رانا صاحب کی پتہ، ایہناں دا تاں اندازہ لانا ہی بڑا اوکھی گل آ۔ اچھا جی، جاوید بھائی کہہ رہے آ جی کہ انجم نال ملنے واسطے ٹائم لینا پوے گا۔ نہیں ویر جی، تسیں سنڈے نوں اوہناں دے، بالکل تسیں آ سکدے آ اتوار والے دن، فیر وی فون کر لینا بہتر ہوندا، بندہ اگے پچھے کدھرے نکلیا نہ ہووے۔ اک ہور ریکویسٹ سی جی کہ یخنی دی ریسپی، رانا صاحب تہاڈے واسطے، اولکھ صاحب 96 اوہناں دا جی، اوہ کہ یخنی دی ریسپی ضرور جی شیئر کریو۔ چلو۔ بالکل جی، لکھاں گے، نوٹڈ، پوائنٹ ٹو بی نوٹڈ، جج صاحب۔ ہاں۔ ویری بیوٹیفل لائف ہے پاکستان۔ ہاں جی، بہت بہت خوبصورت جی، پاکستان بہت خوبصورت، دیکھن والی جگہ جی۔ ڈاکٹر طارق صاحب، رانا صاحب نان چاہیدے سی، ضرورت ہے رانا صاحب نوں چائے دی۔ اچھا، رانا صاحب نوں چائے دی لوڑ آ، ہیں؟ ہاں۔ ایہہ رانا صاحب نے چائے پی لئی جی ہنے۔ اسیں پہلے جدوں لائیو شروع کیتی نا، اسیں پروگرام ایہہ بنایا وی دیسی آنڈے توں اسیں لائیو شروع کرنی آ، ابالن توں۔ اوہ ہزاروں خواہشیں ایسی ہیں۔ گل ایہہ ہے وی اوہ فیر ضروری نہیں ہے وی ہر شے خواہش بندے دی پوری ہووے۔ اسیں آنڈا وی کھا لیا، لائیو خراب ہو گئی۔ دوجی واری اسیں چاہ وی پی لئی، فیر جناب آواز نہ آئی۔ تے ہن ساڈے کول کھان واسطے ایتھے میرا خیال آ کوئی شے نہیں ہے۔ میں تہانوں رانا صاحب دا ماحول دکھاواں ایدھروں تہانوں، رانا صاحب۔ ایتھوں دوبارہ رانا صاحب، پر کیمرا ہل گیا، مینوں فیر پتا نہیں چلنا، ہے نا؟ بعد وچ۔ ایہہ رانا افضل صاحب، thank you جناب۔ مسنگ کوکنگ ولاگ، انشاءاللہ جی شروع کراں گے جی عتیق بھائی، انشاءاللہ جلدی۔ اچھا رانا صاحب، کیا حال ہے جی؟ محمد ارشد جی، ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ رانا صاحب، میں دو موبائل سے آپ کو لائیو دیکھ رہا ہوں۔ واہ جی واہ۔ سلام آ جی تہانوں، عمیر بھائی۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ تسیں وی ساڈے نال بہت دیر توں جڑے ہوئے آ، سانوں میسج وی کردے آ۔ تے اسیں تاں ساڈے سارے ویراں دا، ساڈے کول اوہ اکھر نہیں ہیگے وی اسیں جنہاں نال تہاڈا شکریہ ادا کریے۔ کیوں جی رانا صاحب؟ ہاں۔ آلو گوشت۔ ایہہ جی، کافی بارے تہاڈے کی خیال نیں؟ رانا صاحب، کافی بارے دسو جی تھوڑا جیہا جی، رانا صاحب بول کے دس دیو۔ کافی دے ماہر عرفان جیہڑے آ نا، زیادہ شوقین آ کافی دے۔ تے اوہ جس دن ہون گے تے کافی تے وی جیہڑا وا نا ہو جائے گا۔ کافی دے مخالف نہیں جی ہے، کافی وی اول جے تے پی لئی دی اے۔ جی عمیر بھائی، بہت شکریہ جی، thank you. میں آپ کا انجم سرویا بھائی کا ولاگ روزانہ، بہت شکریہ جی، بہت مہربانی بھائی جی، بہت thank you. Pakistan ولیج وچ شراب کیوں نہیں پیندے صاحب؟ نہیں جی، ایہہ ساڈے مذہب دے وچ حرام آ جی۔ تے فیر جیہڑی شے نوں مذہب حرام کر دیوے تے اوہ اپنے تے حرام کر لینی چاہیدی اے جی۔ تے مانی مان۔ اچھا جی، محمد ارشد، رانا صاحب توے منگوا لو۔ ہاں، توے جی۔ اک لڑکے نے جی، انشاءاللہ مینوں امید آ وی سنڈے نوں اوہنے، اگلے سنڈے نوں شاید اوہ پنڈ آنا ہووے، میں اوہناں نال رابطہ کردا تے فیر میں تہانوں دسوں گا جی انشاءاللہ۔ منگوانے آں جی، ساڈے ویر نے ساڈے واسطے پتھر دے توے چار لے کے رکھے ہوئے آ جی، تے ساڈے کولوں منگوائے نہیں جا رہے۔ منگوا لینے جناب انشاءاللہ۔ بہت مزہ آ رہا ہے جی تہانوں لائیو ویکھ کے۔ بہت مہربانی جی، بہت شکریہ جاوید بھائی۔ ایہہ جی منڈی واربٹن توں آ۔ اچھا، ایہہ منڈی واربٹن توں جاوید صاحب، تسیں کیہڑی جگہ توں آ؟ جیہڑا تاں اپنا انج کر کے لین گزردی آ جیہڑی، اوہدے توں تسیں ایدھر آ، ایہہ جے ایدھروں جائیے ساڈے والے پاسوں، وی جیہڑی جڑانوالے والے پاسوں آندی آ لین، تسیں لین توں ایدھر آ کہ ایدھر آ؟ جے تاں تسیں لین توں ایدھر آ نا جی، تھوڑا جیہا اگے جائیے نا، اک پان والا کھوکھا سی تے اوتھوں انج کر کے بازار جاندا آ، اوہدے وچ میرے اک دوست ویر اے جی، اک اعظم صاحب آ جی، اوہ ٹیچر ہیگے آ، تے اک ہیگے آ جناب جی اوتھے لطیف مڑل۔ اوہ سیگا جی ساڈا ویر، اوہ اج کل شیخوپورے اوہناں نے اپنی آڑھت وغیرہ مونجی دی بنائی ہوئی اے میرا خیال آ۔ تے دسیو تسیں اوہناں نوں جاندے آ کہ نہیں جاندے۔ اچھا جی، رانا صاحب خوش کھانسی کا ٹوٹکا۔ ہن سانوں تاں کھانسی ہے کوئی نہیں۔ او ویر جی، ایہہ کیہنے لکھیا جی؟ اچھا، مرزا وقاص علی۔ او بھائی جی، رانا صاحب حکیم نہیں ہیگے، ایہناں ویسے شغل میلے نال آپاں کردے کردے آں تھوڑے جیہے۔ گڈ صاحب جی۔ ویڈیو جنے وی ساڈے ویر دیکھ رہے آ جی، اگے شیئر ضرور کرو بئی ساڈے نال دوست ویر جڑدے رہن۔ رانا مقبول صاحب and Rana Hassan, you are relaxing and enjoy eating eggs. ہاں جی، اوہ کھا لئے جی اسیں۔ اسیں تاں کہیا سی بئی تہانوں وی ساریاں نوں صلح ماراں گے، رانا افضل صاحب، نہیں، منور ملک صاحب جی، تے اوہ فیر اسیں کھا لئے جی فیر۔ رانا اسلم خان نوں کہندے، کبھی سٹریٹ بھی بہہ، رانا صاحب کدے سدھے وی بہہ جایا کرو۔ گل ٹھیک آ، انج کر کے تسیں پئے رہندے نا پچھے، تسیں اوہ دیکھو نا کیویں دے لگ رہے آ۔ جے تسیں انج کر کے تھوڑے جیہے اگے نوں ہو کے بیٹھو گے تے کم ٹھیک ہو جاؤگا۔ گل ٹھیک آ اوہناں دی۔ زندہ باد جی، خانیوال جی، شہزاد بھائی ہے، شہزاد افضل صاحب۔ خانیوال وی ساڈی جی رشتے داری ہیگی آ چک 64 دے وچ، 63 چک جنگل مڈیالہ۔ تے خانیوال طارق کالونی ہے جیہڑی، اوتھے جی میرے پھپھو دے بیٹے رہندے سیگے جی، رانا وقار صاحب جی، اوہ موٹروے پولیس دے وچ ہوندے سیگے تے ہن میرا خیال اج کل اوہ باہر آ۔ ایکسیلنٹ رانا صاحب زندہ باد۔ میں جی، thank you brother. Farzana, آپ اپنا فون نمبر کیوں؟ فون نمبر جی، ساڈا لکھیا ہویا ہیگا، اوہدے چ چینل دی ڈسکرپشن ہیگی اے نا جیہڑی، اوہدے وچ نمبر ساڈا موجود آ تے اوتھوں لے کے ساڈے نال ویر ساڈے گل بات وی کردے رہندے آ جی۔ پاکستان ولیج دی ویڈیو بنایا کرو، سب نیچرل۔ ہاں جی، بالکل جی، انشاءاللہ۔ نمبر جی، ہن تہانوں اگر سمجھ آ گئی ہووے تے تسیں اوکے لکھیو ضرور۔ فرزانہ ساڈے بھین نے سانوں میسج کیتا تے ڈسکرپشن دے وچ ہیگا جی نمبر۔ ہاں۔ رانا صاحب، آپ کبھی خانیوال آئے ہیں؟ ہاں جی، میں تاں خانیوال جاندا رہیا۔ رانا صاحب نہیں ایدھر نوں گئے۔ کہ نہیں، خانیوال۔ رانا صاحب the root Lahore والے نوں آ جی۔ نہیں، ویسے اوتھے کچے کھوہ جنت پور جیہڑا وا نا، ساڈے ریلیٹو ہے آ، میں نہیں، تسیں گئے آ؟ ہاں، میں کچے کھوہ گیا۔ کدوں گئے آ تسیں؟ میں کوئی 10 کو سال پہلے۔ لے، آہ دیکھ لو جی۔ ہاں۔ وی گل ہو رہی اے جداں چینل بنایا اے اودوں دی تے۔ ہاں جی، رانا صاحب آل راؤنڈر ہے، کوئی شک نہیں۔ ویری نائس رانا صاحب، بہت مزہ آ رہا۔ اچھا جی، بہت مہربانی۔ ویڈیو نوں اگے شیئر ضرور کرو جی۔ ساڈے نال اگے بندے جیہڑے ساڈے ویر سی، ساڈے نال گل بات کر رہے سیگے، اوہ سیگے 35، تے ہن جیہڑا آ دوسری لائیو وچ اسیں 30 آں، پنج تاں ساڈے اوہ گھٹ آ نا، اوہ پورے کرو پہلاں۔ ویڈیو نوں اگے شیئر کرو۔ رانا صاحب، نمبر پر رپلائی نہیں کرتے ہو؟ کردے آں جی نمبر تے رپلائی۔ کوئی ایسی گل نہیں ہیگی وی کسے دا اوہ نہ کیتا ہووے، رپلائی ضرور کریدا جی۔ اچھا، اچھا، تاندلیانوالہ سے۔ ہاں، پہلے وی تہاڈا کمنٹ میرے خیال اے وی آیا سی، تسیں دسیا سی وی تسیں تاندلیانوالہ توں آ۔ تسیں ساڈا چینل کھولو گے نا، اوہدی ڈسکرپشن دے وچ ساڈا واٹس ایپ نمبر موجود آ۔ تسیں رابطہ کریو، فیر دسیو تاندلیانوالہ توں کیہڑی جگہ توں آ، فیر گل بات کراں گے جی۔ ہیں تے رانا صاحب کبھی وہاڑی آئے ہیں؟ رانا صاحب، نہیں۔ کدے وہاڑی آئے آ؟ نہیں جی۔ رانا صاحب لاہور والے نوں جاندے جی، انج کر کے لاہور، سیالکوٹ، سیالکوٹ وی میرا خیال اے وی نہیں گئے ہونے۔ نہیں، سیالکوٹ وی گئے آں، لیکن ہن واہوا عرصہ، ہن توں کہیں گا وی ہن نہیں گئے۔ پچھلے دناں سیالکوٹ توں مہمان آئے سی نا، اوہناں دسیا سیالکوٹ دے ساڈے دوست ہے آ، کلاس فیلو ساڈے، ہن تاں اسلام آباد ہوندے آ۔ ہن اوہ آپ نہیں سیالکوٹ رہندے آ، آپ اسلام آباد رہندے آ۔ ہاں۔ رانا صاحب تاں اس کوٹھے دے وچ ہی زیادہ تر رہے آ، جیہڑا کوٹھا۔ سمبڑیال وی گئے آں۔ اچھا، ویسے نا جی کوٹھے دی گل تہانوں دساں، کچیاں کندھاں، باہر بڑی ٹھنڈ آ، ایتھے اندر ٹھنڈ کوئی نہیں لگدی۔ انج کم جیہڑا نا ٹھیک آ، تے پتہ نہیں آہ تہاڈے نال گل بات کردیاں ہویاں جیہڑا انرجی آ تے اوہ ہے۔ ہاں جی، کمالیہ دا رانا صاحب کھدر ہی کمالیے دا پاندے آ، اصغر صاحب۔ نہیں، میں دسدا جی، کمالیے شیخ برہان جیہڑا پنڈ آ نا، اوتھے میرے دوست مظہر اقبال صاحب فوت ہو گئے۔ تے اوہ میں بڑی دفعہ شیخ برہان جیہڑا وا نا گیا۔ نہیں، فتیانہ چک، ہاں۔ اسیں اوتھے جاندے رہے آں۔ کمالیہ بہت واری گئے آں، منڈی کمالیہ جاندے۔ مل فتیانے نوں جیہڑی جاندی آ سڑک۔ مل فتیانے نوں جناب جی، اوتھے ساڈے رشتے دار موجود آ، ساڈی سسٹر ہیگیاں اوتھے، کیوں جی؟ ہاں، بالکل۔ رانا صاحب، کمالیہ شہر دیکھا ہے جی۔ اچھا جی رانا صاحب، آپ یاد نہیں، میں نے پہلے بھی آپ کو کہیں واٹس ایپ پر میسج کیا تھا۔ دار چینی، ہاں جی، اوہ بالکل جی۔ رانا صاحب، ایہہ وی نوٹ کر لیو جی۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ ٹھیک۔ منور ملک صاحب دا جی کمنٹ ضرور ہے۔ بائی پاس مکہ کالونی واربرٹن ریلوے لائن کے سجے پاسے۔ کدی واربرٹن آؤ تے ملنا ضرور۔ تہاڈے کول میرا واٹس ایپ نمبر موجود ہے، میں تہانوں واٹس ایپ دی دعوت۔ اچھا جی، انشاءاللہ۔ بالکل۔ ضرور آواں گے جی اوتھے۔ محمد ارشد، تونسہ شریف توں۔ ہاں جی، رانا صاحب تونسہ شریف کبھی، ہاں جی، انشاءاللہ جی۔ رانا خالد صاحب، چھلیاں سانبھ لو، بارش نہ ہو جائے۔ ہاں جی، چھلیاں۔ جیہڑا ایہہ دیکھو جی، مالک دے کماں دا پتہ کوئی نہیں ہوندا۔ انج تاں کوئی وی چیز آ، بندہ کوئی کم کرے کوئی نہ، ایہہ اللہ دی آس تے پئیاں جی۔ تے جیہڑی سردیاں دا مینہ ہوندے آ نا، اوہ ایڈے زبردست کوئی نہیں ہوندے، ہے نا رانا صاحب؟ گرمیاں جیویں نہیں ہوندے۔ تے باقی ویسے دسمبر چ ہوندی آ بارش۔ اسیں فیر وی، ساڈی چھلیاں باہر وی پئیاں، اسیں فیر وی ایہہ گل کراں گے وی مالک جیہڑا نا اپنی رحمت دے مینہ دے دیوے نا جی، اوہ جانوراں واسطے وی، انساناں واسطے وی، صحت، بیماریاں نوں دور کرن واسطے اوہ بڑا چنگا ہوندا۔ اس واسطے جیہڑا نا اسیں اوہ ایہو جیہی اوہ نہیں گل ہیگی دل دے وچ ایہو جیہی۔ اچھا جی، اچھا۔ جی زندہ باد جی رانا صاحب۔ کیہڑے رانا صاحب زندہ باد جی؟ رانا خالد مقبول زندہ باد، رانا اسلم خان وقار زندہ باد۔ چلو جی، زندہ باد۔ اچھا، ولیج ہے، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ واہ جی واہ، آپ بھی ماشاءاللہ اچھی طرح آپ بھی بول رہے ہیں اور زیادہ کچھ، سب اچھی بات ہے۔ آپ کو کمنٹس کا جواب دیتے ہیں، یہ پلس پوائنٹ ہے۔ ویر جی، جیہڑا بندہ ساڈی ویڈیو دیکھ کے وی 20 دی، 25 منٹ دی ویڈیو دیکھنی آ تے اوہنے اوہدے تے کمنٹ کرنا تے فیر اسیں اوہنوں ریپلائی نہ کریے، ایہہ تاں فیر بڑی وڈی زیادتی ہے۔ کیوں جی رانا صاحب؟ ہاں، نہیں جی، سلام دا جواب تاں دینا چاہیدا۔ ہاں جی۔ تے ہور اوہدے اسیں لکھنا کہ شکریہ ادا کرنا ہوندا، مہربانی کرنی ہوندی ہے ویر محبت دی، جیہڑی ساڈے نال اینا پیار محبت۔ اوہ جی، دیکھو، جدوں کوئی بندہ ہتھ لاندا تے اوہدے جواب وچ بندہ ہتھ لا دیندا وا۔ ہاں جی، اصغر گجر۔ ہاں جی، تہاڈا جی پتہ جی سانوں، تسیں ساڈے کمنٹ کردے آ ساڈی ویڈیو تھلے تن تن چار چار، اور تسیں سانوں بڑی سوہنی سوہنی ایہہ نصیحتاں کردے آ۔ اسیں اپنے جنے وی ساڈے ویر سانوں کمنٹ کردے آ نا، اسیں کسے نوں نہیں بھلے ہوئے۔ سانوں ساریاں دا پتہ۔ ہاں جی، زبانی یاد ہے۔ زبانی یاد آ بندے۔ عبدالوحید ایڈووکیٹ، رانا صاحب کدی سرگودھا آؤ، تہاڈی دعوت رکھیے، 126 SB۔ Sargodha اسیں جاندے رہندے آں جی، 31 جنوبی پنڈ دے وچ میرے جیہڑیاں دو خالہ ہیگیاں، اوہ ہیگیاں جی۔ تے اسیں سرگودھے جاندے رہندے آں، سرگودھے ہور دوست وی ساڈے۔ رانے برانڈ، اچھا جی، رانے برانڈ، بہت مہربانی جناب۔ کمالیہ وچ رانا انور خان نوں جاندے؟ نہیں جی، رانا انور خان نوں اس طرح نہیں نا، اینا نہیں جاندے، وی بندیاں نوں نہیں جاندے۔ ہاں، میرے خیال دوسرا مجاہد دے نا سسرال والیاں چ شاید کوئی ہے نام اس طرح دا نا۔ اچھا۔ ہاں۔ رانا صاحب کہندے آ، میں ماڑا موٹا شاید جاندا۔ عمیر بھائی، تسیں کدھرے میرا کوئی نمبر نہ غلط اوہ کر لیا ہووے۔ میں واٹس ایپ دے اتے ہر بندے دا جواب دیندا۔ ایسا کدے نہیں ہویا وی میں واٹس ایپ دے اتے جواب نہ دتا ہووے۔ نمبر دیکھ لو تسیں، کدھرے غلط فیڈ نہ کر لیا ہووے، 0345 دی جگہ 44 نہ کر لیا ہووے، کوئی ایداں دی غلطی نہ لگ گئی ہووے۔ میں واٹس ایپ تے ویر جی جواب ضرور دیندا۔ جی انشاءاللہ 79/15 L ضرور آواں گے جی، جدوں کدے اسیں آئے۔ اچھا جی، ضرور جی۔ اوہ اصل دے وچ اوہناں نوں ویر جی، اوہناں کول ویلا نہیں اینا ہوندا۔ اسیں دونے جنے ویہلے آں۔ آہو۔ انجم سرویا صاحب کول اینا ٹائم نہیں ہوندا وی اسیں اوہنوں اوتھے اوہ اینے گھنٹہ گھنٹہ اوہناں کول نہیں اینا، اوہناں کول مہمان آئے رہندے آ، ہور سو کم۔ تے اوہ اسیں، تے نالے اسیں فیر ایہہ آ وی آہ ساڈی کوٹھڑی جیہڑی انجم سرویا صاحب کول، ایس ویلے میں انجم سرویا صاحب دے کول ای ہندا۔ رانا صاحب کول ایتھے گھنٹہ لا کے فیر میں اودھر چل جانا۔ رانا صاحب، تہانوں میں اک گل سناواں۔ دو ٹھگاں دی گل آ جی۔ ایہہ گل میں تاں کرن لگیا وی ٹھگاں نوں ٹھگ وی رانا صاحب ٹکر جاندے آ۔ کوئی بندہ سی، اوہ بناؤندا ہوندا سی رانا صاحب، اوہنے نا کی کریا، اک لکڑی دی تلوار بنا لئی۔ اوہدے اگے تھوڑا جیہا لوہا لا کے نا تے اوہنوں چمکا چمکو کے نا جی ماڑا جیہا، ہیں۔ اوہ جناب جی نوک جیہی اوہدی بنا کے بازار لے گیا وی ایہنوں ویچ کے آؤں گا۔ اگوں جناب جی اک بندے نے نا وی تھلے گوبر بھر کے نا جی، اتے ماڑا جیہا اوہ کر کے نا جی گھیو لا کے بالٹی اوہ بھر کے لے آیا ہے۔ دونے آپس چ ٹکرے نا، اوہنے کہیا، "یار مینوں نا گھیو دی لوڑ آ۔" اوہنے کہیا، "لے توں گھیو لے لے۔" اوہنے کہیا، کہہ رہیا، "مینوں تلوار دی لوڑ آ۔" اک تلوار لے گیا جی، اک گھیو لے گیا۔ جدوں گھر جا کے دیکھیا جی، اوہدا گھیو دے تھلے گوبر تے اوہدی تلوار لکڑی دی۔ دونے جیہڑا نا جی۔ آہو، جس طرح اک لطیفہ مشہور اے نا، کسے بندے نے کہیا وی ایہہ نوٹ چلائیے، وی کسے سادہ جیہے پنڈ چ، اوہ 15 روپئیے دا نوٹ لے گیا، ہیں؟ جعلی سی۔ اگوں اوہنے نا 7.5 دے دو نوٹ دے دتے۔ تے اوہ حالانکہ 7.5 دا تاں نوٹ ای نہیں ہوندا، ہیں؟ تے اوہ ہوندا ہر جگہ، کہندے نہیں چوراں نوں مور پے گئے۔ اس طرح بنی اے نا گل۔ ٹھیک اے جی، انجم سرویا صاحب نال گل بات کراں گے کسے دن، 16 دری توں لائیو آواں گے جی ضرور ان شاء اللہ تعالیٰ۔ ویڈیو نوں تھوڑا جیہا اگے شیئر کرو ویر جی، وی ہور دوست وی ساڈے نال جڑدے رہن۔ 39 بندے ہو گئے جی ہن تاں۔ ہاں جی، ہاں جی۔ السلام علیکم جی، عدیل یونس جی۔ وعلیکم السلام جی ویر جی، کی حال چال اے جی؟ ودھیا او؟ اچھا نا، کسے دن اسیں دوسری طرح رانا صاحب، اسیں وی نال چک وی لیندے، جداں دوسرے نہیں ٹک ٹاک تے نال لائیو بہہ کے گلاں کر لیندے، اوداں وی ہو جاندیاں، پر اوہدے واسطے نا جی اوہ کیمرا سدھا کھڑا کرنا پیندا۔ اوہ وی کسے دن پروگرام بنا کے نا جی، ہے، نال بیلیاں نوں، سجناں نوں چک کے گل بات کراں گے جی۔ محمد ارشد، رانا صاحب لگتے ہیں، مجھے لگتا ہے، لگتے ہیں 5000 بک ضرور سٹڈی کی ہوں گی۔ نہیں، اینیاں نہیں۔ نہیں، نہیں، 5000 جے ہر روز دی جے اک کتاب وی پڑھن، ہیں، تے فیر تسیں حساب لا لو وی گل کتھے جاندی اے۔ نہیں، اک پڑھی نہیں جاندی اے۔ کوئی گل نہیں جی۔ ہاں۔ اردو وی ساڈی زبان اے۔ اسیں کدوں کہندے آں؟ اسیں ایہہ گل نہیں کردے۔ اسیں کہندے آں پنجابی بولو۔ پنجابی زباناں تاں تسیں انگریزی سکھو، جتھے انگریزی دی لوڑ آ اوتھے انگریزی بولو۔ چائنیز سکھو، جتھے چائنیز دی لوڑ آ اوتھے چائنیز بولو۔ کیوں جی رانا صاحب؟ آہو۔ ہاں جی۔ جہانگیر مون صاحب کہندے وی پاکستان نے انڈیا نوں ہرا تا۔ ہاں، منڈا بہت اچھا کھیلیا، 172 رن اوہنے کیتے آ۔ کہندے نکے رانا صاحب نوں ٹھنڈ توں بچاؤ۔ نہیں، نہیں، آپاں دیکھو، اج تہاڈے نال بہہ کے گل بات کردے آں، کر رہے آں، انج لگدا وی جیویں گرمی اے، ٹھنڈ کوئی نہیں ہیگی جی اج۔ نالے ایہہ کچی دیوار نا گرم نہیں ہوندی۔ تے کجھ خبراں شیئر کرنیاں سی تہاڈے نال وی رانا صاحب دا جی کوٹھا پکا، اوہ وی مکمل ہون والا، سامنے والا گیٹ جیہڑا آ، ایہہ لگ گیا ہویا آ ہن، اللہ نے کیتا۔ تے دوجی خبر، ساڈے موبائل نوں کوئی رولا بنیا ہویا، ایہدے چ ایہہ آؤٹ آف آرڈر ہویا ہویا تھوڑا جیہا۔ ویڈیو اج اسیں نہیں بنا سکے، رانا صاحب نے اپنے موبائل دے وچ اج وی بنائی اے۔ ہاں جی، دوسرے دے وچ ای۔ اک ہور گل سیگی، اوہ میں بھل گیا۔ خبراں دو تن ہے سی، چلو تھوڑی جیہی یاد آ جاندی فیر۔ ہاں، تیرا تاں اوہ حال آ، کہندا دو چیزاں میریاں بہت اچھیاں وا، اک حافظہ تے دوجی یاد نہیں کہندا۔ ایہہ محمد ارشد صاحب کہہ رہے وی میں بہت کتاباں پڑھیاں۔ تسیں کنی کتاباں پڑھیاں؟ رانا صاحب نے 5000 تاں نہیں پڑھیاں ہونیاں۔ نہ، نہ۔ 5000 کتاب تاں بہت زیادہ، 50 کتاباں اگر بندہ سال چ پڑھے نا۔ کوئی بات نہیں عدیل بھائی، کوئی گل نہیں جی، کوئی گل نہیں۔ تے 20 سالاں چ تاں 1000 کتاب بندی اے۔ جی منور بھائی شکریہ جی۔ قیوم چیمہ، اج آواز ٹھیک آ رہی اے۔ اچھا جی۔ آواز نے پہلاں بڑے مسئلے کھڑے کیتے جی تن چار واری، فیر جا کے دوبارہ 10 وجے توں بعد جیہڑی آ کوئی ٹھیک ہوئی آ۔ ہاں جی، پہلاں تاں بڑے مسئلے مسائل جیہے بنے رہے۔ اسیں کہیا وی اسیں وی لائیو اج آنا ای آنا۔ تسیں ایہہ دیکھو نا وی بڑی خوشی دی گل آ، کیوں بھائی، وی 20 لکھ بندے نے سانوں دیکھیا۔ مینوں تاں اج جیہڑا نا، میں بڑا، یقین کرو وی بڑا راضی آں وی یار اینی محبت، اینا پیار۔ اونج تاں رانا صاحب تسیں دیکھو نا وی ساڈے جیہڑا ٹبر آ اوہ 11,000 ہو گیا نا؟ ہاں جی، 11,100 ہو گیا۔ ہن اوہ 11,100 بندے نے سانوں رانا صاحب 20 لکھ واری ہور بندیاں نے وی جنہاں نے سانوں نالے اوہ تاں دیکھو اڈیک والے بندے آ نا اک قسم دے۔ ہاں جی۔ 11,000 اے۔ محبتاں جی تہاڈیاں، جیہڑا اینا پیار کردے آ، اینی محبت کردے آ۔ تے باقی اج کل تاں اوہ دیکھی دا، ٹک ٹاک تے دیکھ لئیے، فیس بک تے دیکھ لئیے، تے اوہ بس اوہ میمز ای آ دھرندر دیاں چل رہیاں۔ تے کم اگانہہ ہن نواں ٹر پیا رانا صاحب، بارڈر 2 والا وی۔ ہاں۔ تے اسیں ایہناں تے وی ویڈیو اسیں کسے ہور اینگل نال کرنی آ، تے اوہ وی ضرور کراں گے جی۔ تے مبارکاں جی، خیر مبارکاں جی۔ کیوں؟ ہاں، کرنٹ جیہے تے تن چار ایشو ہے آ۔ فلم والا ہے بہار وچ جیہڑا وا اوہ نتیش کمار۔ ہاں جی، اوہ بڑا افسوسناک یار نا۔ اوہ واقعہ ہیگا، اوہدے اتے لائیو تے بہہ کے اینی کو گل جیہڑی اے نا، اوہ تاں چھوٹی جیہی ہو جوگی، اوہدے اتے بہہ کے بڑی تفصیلی گل کرن والی گل ہیگی آ۔ تے جاوید اقبال، اچھا جی، مینوں واٹس ایپ تے وی ساڈے ویر نے جیہڑے میسج، ہن زیبی ہنجرا the message آیا۔ جاوید اقبال، ہاں جی۔ اچھا، اچھا۔ جاوید اقبال صاحب، میں تہاڈے میسجاں دا تاں جواب دیندا رہنا۔ رانا، لائیو میں آپ کی آواز نہیں آ رہی۔ اچھا جی، اوہ 9:38 تے نہیں آ رہی سیگی، ہن تاں آ رہی اے جی۔ جاوید بھائی، ماشاءاللہ جی۔ Thank you G, thank you. Whats app تے وی سانوں میسج کر رہے آ ویر جی، بہت مہربانی جی، بہت شکریہ۔ تے واٹس ایپ دے اتے وی رانا صاحب کچھ دوست ایسے آ وی جیہڑے صبح صبح گڈ مارننگ دا بغیر بھلیاں توں میسج کردے آ۔ بہت ساڈے دوست ویر آ، ساڈے اک ویر آ عاقب صاحب جی، پروفیسر صاحب اسلام آباد توں، اوہ وی ساڈے نال جڑے رہندے آ۔ تے راجویر سنگھ آ جی، انڈیا توں، جے سنگھ ناگرا صاحب، سینٹی براڑ تے لو براڑ ہے وی ایہہ، تے دوسرا چوہدری امین صاحب آ جی، چمکور شیرگل صاحب آ جی۔ تے یعنی کہ ان گنت نام ہیگے آ جیہڑے سانوں ہر روز ساڈی ویڈیو دے اتے کمنٹ کردے آ اور ساڈی ویڈیو ریگولر تسیں جنے وی، یعنی کہ 4-5 ہزار بندہ تاں ایداں دا ہیگا نا، کیوں رانا صاحب؟ جیہڑا وی اوہ تاں ہر روز ویڈیو ساڈی دیکھدا۔ ہاں، بالکل۔ ہاں؟ رانا صاحب، کوئی گل بات وی سنا دیا کرو، تسیں تاں پتا نہیں کدھر کھبے رہندے آ جی۔ میں؟ ہور؟ میں کہیا تسیں گل کر رہے آ نا۔ میں تاں جی کمنٹ کمنٹ دا جواب دے، کوئی گل وی سناؤ۔ جاوید اقبال صاحب نا جیہڑا، اوہ کہندے وی کتی جیہڑی اے نا، بیمار سی تے اج وی انجیکشن لوایا وا، سویرے ڈرپ لگواواں گے۔ اج ویسے کچھ بہتر ہے جی۔ ہاں۔ اچھا، ایہہ ضرور دسیو، اوہ جنے سانوں آہ ویر 33 بندے دیکھ رہے نیں، ایہناں دے وچوں ایہہ ضرور دسیو وی کیہڑے کیہڑے بندے نے نا ویڈیو اگے شیئر کیتی آ، واٹس ایپ تے، فیس بک تے یا کدھرے وی، وی ہے کوئی ایہو جیہا بندہ وی جیہنے ویڈیو شیئر کیتی ہووے، اوہ ضرور اوکے the N کر کے۔ اچھا، اک منٹ، محمد ارشد صاحب اوہ کہندے سانوں نا انج لگدا جس طرح ملتان توں نا جمہور دی آواز ریڈیو توں آؤندا سی پروگرام۔ ہاں، ہاں۔ اوہ ہے۔ آہا، بڑی چنگی گل کیتی۔ جہانگیر مون صاحب کہندا، بلھے شاہ نے کہیا سی، "پڑھ پڑھ علم ہزار کتابوں، ہیں؟ کدے اپنے آپ نوں وی پڑھیا نہیں۔" بالکل جی، ایہی گل آ۔ ایہہ رانا صاحب کمنٹ کتھے دا؟ ایہہ ہے جی جہانگیر مون صاحب ہے۔ ایتھے ہے، اس توں نیچے ہیگا، اچھا، جو لوگ کتابیں پڑھتے ہیں، کیسا ہو سکتا ہے کہ آپ کتاب پڑھتے وقت اس کو ریکارڈ کر لیں؟ ہاں، بک ریڈنگ دا جی بڑا کم آ، بہت زیادہ۔ ککو ایف ایم جیہڑی اک سائٹ آ، اوتھے آڈیو کتاباں جیہڑیاں وا نا، کوئی ہزاراں دی تعداد وچ موجود آ۔ اچھا جی، عابد نذیر گل صاحب، ساڈے ویر آئے تسیں، اسیں جی آیاں نوں کہندے آں جی، ست بسم اللہ۔ تے اسیں جی اج پوسٹ وی لائی سیگی نذیر صاحب، تے اج میں اک ویڈیو پیغام وی چھوٹا جیہا ریکارڈ کیتا سیگا کہ اسیں رات نوں جیہڑا نا جی اج 9:30 وجے لائیو آواں گے۔ تے ویل ڈن جرنی، پنجابی زندہ باد، پنجابی زندہ باد، پنجابی آ گئے۔ السلام علیکم علی حیدر۔ وعلیکم السلام جی۔ منور ملک، please share some time simple cooking of village ma'am. ہاں جی، اسیں سمپل ای کری دی اے جی۔ دیسی چلھا، دیسی ہانڈی، دیسی ڈوئی، دیسی کھانا۔ آہ برگر شوارما تاں نئیں بناؤندے۔ لو جی، علی حیدر، علی حیدر، علی حیدر۔ ہاں۔ اسیں تابعدار اپنے ویر یمن توں۔ یمن توں جناب جی، علی حیدر صاحب آ، ساڈے ویر آ، جی آیاں نوں، ست بسم اللہ، ویلکم، خوش آمدید، پخیر راغلے۔ ہاں جی علی حیدر صاحب، ہور دسو۔ رانا، جھونپڑی کب دی پتہ نئیں، اوہ کیہڑی جھونپڑی دا جی؟ اوہ جیہڑی آپاں اوتھے شاپر والی بنائی آ، اوہدے چ رانا صاحب آن گے تاں اوتھے بہہ کے ویڈیو بناواں گے جی۔ رانا صاحب ایدھر مسئلہ، رانا صاحب خوش، فیورٹ خوراک۔ رانا صاحب، فیورٹ خوراک تہاڈی کیہڑی اے جی؟ اک ہووے تے دسیے۔ چنیاں دا حلوہ مٹھیاں چیزاں چ جیہڑا وا نا۔ اصل دے وچ نا بندے نوں اپنے آپ نوں جے تسیں سچی پچھو نا، کوئی نئیں پتہ ہوندا وی ایہہ میں کیہڑی شے نوں پسند کرنا۔ جیہڑے دوست بیلی ہوندے نیں اوہناں نوں، رانا صاحب نوں میرے حساب دے وچ جے کھانے دے وچ پسند آ نا تے اوہ جناب جی سکے بھنے ہوئے چھولے آ۔ نئیں، ویسے آلو میتھی، آلو مونگرے وی۔ آہو، ایہہ وی ٹھیک اے، نمبر دے۔ اچھا جی، ایہہ ساڈے ویر آ جی جسپال سنگھ نہال صاحب جی، اوہ کہندے نمبر، چینل دی تسیں ڈسکرپشن کھولو گے نا جی، اوتھے واٹس ایپ نمبر موجود اے۔ شہزاد۔ ہاں جی، تسیں دسیا جی، تسیں دو موبائلاں توں دیکھ رہے آ جی، بہت مہربانی۔ تے شیئر وی کیتا جی، بہت مہربانی۔ جیہڑے جیہڑے ویراں نے شیئر کیتی ساڈی آہ لائیو اگے، اوہناں دا بہت شکریہ، تے جنہاں نے نئیں کیتی اوہناں دا وی بہت شکریہ۔ ویسے کر دو۔ شہزاد افضل جی نیویارک توں ہے، اوہ وی کہندے میں وی دو موبائلاں تے جیہڑا وا۔ ہاں جی، اوہناں دی گل کر رہے آں۔ ہاں جی، واحد شاہ سر، میرا نام نہیں لیا، عبدالواحد شاہ فرام راجن پور۔ لو جی، لے دتا جی۔ تسیں ایہہ ہن کمنٹ کیتا، اسیں فوراً ای لے دتا جی۔ اسیں جی آیاں نوں کہندے آں جی، جناب واحد شاہ صاحب، ست بسم اللہ جی، love you, love you, love you. انشاءاللہ پاکستان توں رانا صاحب ضرور ملاقات، انشاءاللہ جی۔ علی حیدر صاحب، بالکل جی۔ بوتھ رانا صاحب زندہ باد، پنجابی زندہ باد، پنجاب زندہ باد جی، پنجابی وی زندہ باد، پنجاب وی زندہ باد، پاکستان زندہ باد جی۔ رانا صاحب، کوئی گل بات سنا دیو تسیں۔ آہو جی۔ ہاں جی۔ جاوید اقبال صاحب آ، اوہ کہندے لائیو ویڈیو شیئر کر دتی آ۔ علی حیدر کہندے جی پاکستان آئے تاں ملاقات کرنی آ۔ ایہہ تاں پڑھ تے جی کدے۔ اچھا۔ ایہہ پڑھ تے جی۔ اچھا جی، اگلا محمد کاشف افتخار۔ ہاں۔ السلام علیکم فرام لائلپور جی۔ کاشف۔ وعلیکم السلام فرام لائلپور۔ ہاں۔ لائلپور والیاں نوں لائلپور والیاں دا وعلیکم السلام۔ ہاں جی، ویڈیو نوں زیادہ توں زیادہ اگے شیئر کرو جی، جیہڑے دوست ویر ساڈے نال ہور وی جڑن، اسیں اوہناں نال گل بات کر سکیے۔ ہاں جی، عطا انجم، ساڈا ویر جی، جی آیاں نوں جی۔ عطا درزی صاحب ہے جی، تحصیل کرور کوٹ، ضلع بھکر توں جی، جی آیاں نوں کہندے آں جی اسیں اوہناں نوں، ست بسم اللہ جناب، لو you ہو گیا ویر جی۔ تسیں ساڈی ہر ویڈیو تھلے کمنٹ وی کردے آ، ساڈی ویڈیو دیکھدے وی تسیں پوری محبتاں دے نال آ، سانوں تسیں مشورے وی دیندے آ۔ اسیں تہاڈا جی دل دی اتھاہ گہرائیاں دے وچوں جناب شکریہ ادا کردے آں جناب عطا انجم صاحب۔ عطا انجم، عطا رانا صاحب؟ عطا درزی۔ نئیں، اوہ تاں ہے آ۔ عطا اسلم نوں، اسلم صاحب، عطا درزی تسیں۔ چلو جی، ٹھیک ہو گئے۔ محمد ارشد، رانا صاحب سب سے پانچ فیورٹ۔ چلو جی رانا صاحب، آہ دسو جی تسیں۔ ایہدے چ اگر اردو دیاں، انگریزی دیاں، ہر چیز الگ الگ ہے آں۔ اردو چ مینوں نا مختار مسعود بہت زیادہ پسند آ۔ اوہدیاں جیہڑیاں تنے کتاباں جیہڑیاں وا نا، اوہ میری پسند دیاں کتاباں وا۔ یوسفی جیہڑا نا، مشتاق یوسفی مزاح چ، اوہ بہت زیادہ پسند آ، اس دی کتاباں وی جیہڑا نا۔ باقی بانو قدسیہ، اشفاق احمد۔ آئے ہائے۔ ہاں۔ کیا بات۔ اوہناں دے۔ تے اک ہے سی شیخ ظہور الٰہی ہے، اوہ بیوروکریٹ رہے آ۔ اوہناں دیاں دو تن کتاباں ہے آ۔ اوہ ویسے عام زیادہ لوک واقف کار نہیں، لیکن بہت اچھا لکھدے آ۔ کیونکہ یوسفی نے نا تن بندیاں دی، اوہ کہندے وی اردو چ نا بہت اچھا لکھنے والے مختار مسعود تے اک منظور الٰہی تے اک ہے جنہاں دی شیخ اکرام آ، آب کوثر، رود کوثر وغیرہ جیہڑا وا نا، اوہ کتاباں ہے، بہت اچھا جیہڑا وا نا ہے۔ تے باقی انگریزی چ پاولو کوئلو جیہڑا وا نا، اوہ اچھا، یعنی کہ جیہڑا وا نا اوہدا سٹائل لگیا وا۔ تے پنجابی چ ساڈے صوفیاء دی جیہڑی شاعری آ، ساری ودھ توں ودھ ہی آ۔ ایہہ کسے دا کہنا نا۔ اوہدے چ اک نمبر کسے دا نہیں، دو نمبر۔ بھاویں بابا فرید لے لو تے بھاویں خواجہ فرید لے لو، بلھے شاہ تے جناب وارث شاہ تے اپنے سیف الملوک والے جیہڑے آ، اوہ ہر کسے دا جیہڑا وا نا ودھ توں ودھ ہی۔ ودھ توں ودھ، کوئی شک نہیں ہے جی۔ ساڈے ایہہ شاہ مکھی دے جنے وی ساڈے شاعر آ نا جی، اوہناں نوں نمبر نہیں دیا جا سکدا۔ اس گل چ کوئی شک نہیں، رانا صاحب دی گل بالکل ٹھیک۔ رانا صاحب، گل کرو تسی۔ تے باقی اوہ گل کہہ رہے سی وی بندے نا کوشش کردے آ کہ نا ناں رہ جاوے، تے کئی واری نا ناں بڑا غلط جیہے حساب چ رہ جاندا وا۔ چنگیز خان نا ادھی توں زیادہ دنیا فتح کیتی، بہت مار دھاڑ کیتی، قتل و غارت، یعنی کہ نام تاں رہ گیا، لیکن زیادہ نا برائی والے حساب چ رہیا۔ حالانکہ باپ بیٹی دی محبت دی بڑی مثال دتی جاندی آ، تے پر اوہناں نے یعنی کہ بیٹی نال محبت والے حساب وچ وی نا بڑا، اوہ وی بڑا رولے والی گل بنی کہ نیشاپور سی نا، اوتھے اوہناں دا داماد جیہڑا وا ماریا گیا۔ اوہدی بیٹی نے کہیا وی انتقام ہے۔ چنگیز خان نے کہیا وی نا، وی انتقام لیا جائے، وی کوئی ساہ لینے والی شے نہ چھڈو۔ بندے مار دتے، بچے، عورتاں، سارے۔ اس توں بعد کتے، بلیاں، اوہ مار دتے، جانور جیہڑے سی زراعت والے، اوہ مار دتے۔ شہر نوں نا جیہڑا وا، اوہ ہل چلا کے اوتھے جوں بیجے اوہناں نے۔ تے اس طرح وی یعنی کہ ایسا وی نہیں نام رہنا چاہیدا۔ ہائے ہائے، رانا صاحب، تسی نا ایہہ جیہڑی گل کیتی آ، کیا بات ہے۔ تسی تاں ایہہ گل کردے آ نا وی نام والی گل کر رہے تسی، لیکن میں ایہہ گل کردا وی تسی ایہہ دیکھو وی جیہڑے ساڈے پرکھ سیگے، ساڈے آباؤ اجداد سیگے، اسی تاں ایہو جیہا کچھ وی نہیں دیکھیا جو اوہ دیکھ گئے۔ جیہے جیہے ظلم، تاریخ بھری پئی آ، اوہ ہولے اوہو جیہا تاں ہن کچھ وی نہیں ہوندا رانا صاحب۔ ہاں، بالکل۔ ہیں؟ بالکل۔ ہاں جی۔ رانا صاحب، اسی ہاں، تارڑ دے جی بڑے، جیہڑا وا پاسکل والا کریکٹر آ، پیرس، شروع والے جیہڑیاں نا چیزاں، اوہ پڑھیاں وا بڑا۔ کہندے کوکنگ کرو، کوکنگ کراں گے جی، بھانڈے لے لئے آ بس ہن۔ آہو، بھانڈے تاں ایدھر پئے آ، ہر شے پئی آ۔ ہن میں جے تہانوں کیمرہ چک کے دکھاواں نا، فیر فریم خراب ہو جانا۔ اک بندے نے لیو ٹالسٹائی، بالکل جی، وار اینڈ پیس۔ رشین جی بڑے اچھے اچھے، گورکی آ، ٹالسٹائی آ، چیخوف آ، ہاں۔ ٹو سٹار ان ون فریم۔ زہیب بھائی، بہت مہربانی جی، بہت شکریہ جی۔ اچھا جی، عمیر محمود فرام خانیوال۔ اے جہانگیر مون صاحب کہندے کدے وار اینڈ پیس تے گل کرو۔ وار اینڈ پیس تے جی، اک واری کیا، اوہ تاں ہن ایڈا تکڑا ناول آ کہ اوہدے تے تاں ہفتہ گل جیہڑی ہے نا، ہو سکدی اے۔ رانا صاحب، کرنی چاہیدی اے۔ ہاں، نئیں، کردے آں ہن، بناؤندے آں شیڈول کہ ایس طرح جیہڑے تکڑے تکڑے ناول آ نا جیہڑے۔ اسیں شروع کیتا سی کتاباں والا نا سلسلہ، اوہدے وچ تھوڑا جیہا ایہہ ہویا، دو کو کتاباں دا اسیں ریویو دتا تے اوہ فیر اسیں اوہ رک گیا۔ حالانکہ اوہنوں جیہڑے لوکاں نے، بے شک اوہ ویوز گھٹ سی، لیکن محبت بڑی اوہناں توں سانوں لبھی، ایس گل چ کوئی شک نئیں اے۔ دوبارہ میں رانا صاحب نوں کئی واری کہیا، رانا صاحب نئیں مندے، سدھی جیہی گل ہیگی اے، ایتھے بہہ کے جیویں مرضی کہندے نیں۔ ہاں جی احسن بھائی، ٹھیک ٹھاک جی، ایکسیلنٹ، رانا صاحب زندہ باد۔ ہاں، ویسے اک چیز آ کہ کتاباں دا نا ساڈے بہت رجحان گھٹ گیا وا ہن۔ ویسے ایسے کر کے نا آڈیو بک والا بڑا چل رہیا وا، وی جیہڑے بندے پڑھ نئیں سکدے، سن لین کتاباں۔ اوہدے چ وی بہت زیادہ سمریاں دا وی بڑا اچھا ہے آ، تے فل کتاباں والے وی ہے، بڑا تکڑا کم آ۔ ہاں جی، محمد کاشف افتخار صاحب جی، میرے دادا جی اللہ بخشے جناب جی اور میرے والد کا پنڈ ہے چک 448۔ بالکل جی، ساڈے گوانڈ آ جی۔ I am Doctor Kashif from Aziz Fathiana Hospital جی۔ عزیز فاطمہ ہاسپٹل۔ اچھا، عزیز فاطمہ۔ ہاں، عزیز فاطمہ، بالکل جی۔ جناب ارشد فاروق گرایا صاحب اوتھے ہے جی، ساڈے دوست تے ساڈے کلاس فیلو۔ ہاں۔ رانا صاحب آل راؤنڈر ہیں۔ نیکسٹ کمنٹ فنی ہوگا، ضرور پڑھے گا، مائنڈ نہ کہ، کوئی گل نئیں۔ ہاں۔ مائنڈ تاں اوہ کردے جنہاں کول مائنڈ ہووے سرکار، اسیں کاہدا مائنڈ کرنا۔ امیر علی جی ویر جی، رانا صاحب، انجم سرویا بھائی ٹھیک رہندے؟ ہاں جی، ٹھیک رہندے جی، شکر الحمدللہ۔ رانا صاحب گریٹ مین، گریٹ مین، تسیں گریٹ مین جی، تسیں گریٹ ہو جناب۔ ہاں، اچھا، اک عدیل یونس صاحب کہندے، کون سی ویب سائٹ؟ ککو FM۔ ہاں؟ اوہ کہہ رہے وی کیہڑی ویب سائٹ دا کہہ رہے آ، اوتھے نا بہت ساری آڈیو بک آ، ککو FM۔ ہاں جی، ککو FM تے۔ پاکستان زندہ باد، آلویز، آلویز زندہ باد جی۔ Please, the shopper is wrong. ہاں، بالکل، پولیتھین ہے جی اصل چ بنیادی طور تے تاں جیہڑا وا نا۔ ہاں جی۔ رانا صاحب کوئی سی ویب سائٹ کہہ رہے ہیں، دوبارہ؟ اچھا، دستا جی نا۔ ککو FM۔ Rana صاحب موبائل کے یہ چارجر جیسے ہیں۔ جو سب موبائلوں کو چارج کر دیتے ہیں۔ ہاں، یعنی ہر ٹاپک پہ اچھا نالج رکھتے ہیں۔ بڑی بات ہے۔ ہاں جی، رانا صاحب، ایہہ صرف تسیں تاں موضوع دی گل کردے پئے نئیں، رانا صاحب بندیاں نوں وی چارج کر دیندے آ جی۔ تے فیر ایہہ ایہو جیہا چارجر آ نا، میں تہانوں کی دساں، ایہہ محمد ارشد صاحب، وی ایہہ فیر ایہہ چارجر تھوڑے دناں بعد خراب ہو کے نا تے کسے ہور موبائل نوں لگ جاندا جا کے۔ عمیر مرزا صاحب، میں تاں تہاڈا 1000 واری نام لیا جناب، عمیر محمود صاحب۔ ہاں۔ بھائی جان، میں تہاڈا کوئی 1000 واری تہاڈا ہر کمنٹ پڑھیا۔ رانا صاحب، تسیں بول پیندے جدوں میں عمیر محمود۔ عمیر محمود صاحب دا لیا تاں ہے جی جناب۔ کوکنگ کرو جی، احسن علی، انشاءاللہ جناب جی۔ آج ڈیرا کہاں لگایا ہوا ہے؟ تاں بھائی، اسیں رانا صاحب دے اج کھڈے چ بیٹھے آں۔ کچیاں دیواراں، کیسی فیلنگ، مٹی دی خوشبو۔ لو جی، کاشف۔ ٹھنڈ نئیں لگ رہی۔ اختر صاحب کہندا جی، ڈاکٹر ارشد فاروق صاحب، مینٹر، پروفیسر فیلڈ دے، نائس پرسن۔ ہاں جی، بڑے بہت اچھے بندے، بہت نفیس انسان۔ ہاں جی، اسیں اوول چ اکٹھے بہہ کے پڑھدے رہے آں، ڈاکٹر صاحب تے میں۔ عزیز فاطمہ چ؟ ہاں، ایہہ عزیز فاطمہ چ، اوتھے گورنمنٹ کالج چ ہے سی۔ ارشد صاحب نوں اودوں وی بہت گھٹ ہسدے پایا گیا، بہت سنجیدہ بندے آ۔ زوہیب صاحب نے فیر کمنٹ کیتا، 2 سٹار، 1 فریم۔ بھائی جی، آپاں کتھے سٹار آں یار۔ اے بہرحال تہاڈی بڑی مہربانی جی، بہت شکریہ جناب جی۔ ویڈیو نوں اگے تھوڑا جیہا شیئر ضرور کر دیو جی۔ اج اسیں تہاڈے نال ٹھنڈ منا رہے آں۔ ہاں۔ تے تہاڈے اسیں وارم اپ ہو گئے دوبارہ توں۔ سردی نئیں لگ رہی، اللہ جاندا اے، ایویں تسیں ایہہ نہ سمجھو، ایتھے کوئی سردی نئیں لگ رہی۔ اچھا جی۔ ہاں، ماشاءاللہ، بہت عمدہ فریم ہے۔ ہاں جی، رضائیاں پئیاں ہیں۔ ایدھروں اونج آہ دو رضائیاں پئیاں آہ ایدھر۔ رانا صاحب زندہ باد۔ ہاں جی، عمیر بھائی، رانا صاحب زندہ باد۔ فیر تہاڈے نال۔ اچھا، تسیں مینوں ایہہ نہیں، اک ویر نے کہیا بئی میں ویڈیو شیئر کیتی اے، ایہدا مطلب آ تسیں دوسرے جنے وی ساڈے ویر آ، تسیں ویڈیو اگے شیئر نہیں کیتی۔ ویڈیو جے کداں شیئر ہوندی آ، ایہنوں شیئر دے بٹن تے جا کے، کریئیٹ پوسٹ دے اُتے جا کے، اوتھے اُتے ماڑا جیہا پنجابی بیسٹ فار ایور لائیو لکھ کے جی شیئر کر دیو۔ محبتاں جی تہاڈیاں، جیہڑا سانوں ایتھے رات نوں تسیں ایہہ دیکھ لو بئی 11 وجے وی لے کے بیٹھے آں، ایہہ محبت ہی ہوندی اے جی، پیار ہی ہوندا۔ ایتھے کسے نے کی لے لینا۔ اچھا نا، کئی دوست کہہ دیندے آ جی اوہ انج ہو گیا جی، اوہ ڈالر جی تے اوہ کما، یار ایہہ ڈالراں والی تاں گل ہی کوئی نہیں، ایہہ تاں بہت پچھاں گل آ بئی ڈالر یا پیسے کمانا۔ تسیں ایہہ دسو، رانا صاحب نے اگے گل کیتی بئی بندے کہندے آ بئی ساڈا نام ہو جے، بھاویں بدنام ہو کے وی ہو جے، ہیں، بدنام ہوں گے تو کیا نام نہ ہوگا۔ بئی گل ایہہ آ بئی بھائی جان، اینے بندے محبت کرن والا ہووے تہانوں، 10-12 ہزار بندہ، چلو اسیں تاں اوہ چھوٹے جیہے اوہ آں یوٹیوبر، فیر وی سانوں تاں انج لگدا بئی یار جے 10,000 بندہ جے اک جگہ کھڑا ہووے تاں پورا پنڈ، 10,000 بندہ تاں پوری اک جماعت نہیں کدھرے اکٹھا کر سکدی، رانا صاحب۔ اچھا، اک جہانگیر موہن صاحب نیں، اوہ کہندے تسیں رانا رضوان مقبول نوں جاندے ہونے، IT وچ میرے کالج کولیگ ہوندے سی۔ اج کل شاید جرمنی۔ نہیں جناب، میرا نہیں جیہڑا نا رانا رضوان صاحب نال ہے۔ دبئی چ جی کہندے بہت پیار کردے آ، بڑی مہربانی۔ آئے ہائے، عدیل صاحب کہندے پیار کا پہلا شہر، ہاں۔ پاس۔ پہلا؟ پیار کا پہلا شہر ہے نا اوہدا، مستنصر حسین تارڑ دا۔ ہاں۔ اوہدے نال حوالے نال گل کر رہے آ جی۔ ہاں، اوہ جتھے شہر ہے نا جی، اوتھے دل آیا ہویا سی۔ ہاں۔ کر دتی ویڈیو شیئر۔ اچھا جی۔ جسپال سنگھ نہال، بہت مہربانی جی، بہت شکریہ sir, thank you, thank you, thank you. Rana صاحب نے جی چاہ پہلاں بنا لئی، اوہ لائیو جیہڑی اپنی اوہ انج ہی چلی گئی تے آنڈا وی رانا صاحب نے انج ہی کھلا کھلوتیا۔ آہ چلھا ہیگا ہن ساڈے کول ایتھے کھلم کھالی۔ محمد کاشف اختر صاحب کہندے، ڈاکٹر صاحب سے ذکر کرنا ہے آپ کا رانا صاحب۔ کرو جی، کرو، ہاں۔ رانا صاحب دا تسیں ذکر کرنا تے جی اگلے بندے نے فوراً ہی تہانوں رسپانس وی دینا۔ رانا صاحب نائس پرسنالٹی۔ جیو جیو جی، جنے ویر وی ساڈے نال ایس ویلے جڑے ہوئے نیں جی، بہت مہربانی جی، بہت شکریہ، thank you. اسیں تاں گل کردے آں یار، پیار محبت دی گل کردے آں۔ کل میں اک ویڈیو پائی سیگی، اوہ ساڈے اک بھرا آئے سیگے ویکھو پنجاب والے، سجاد جٹ صاحب، تے اوہناں نے اوہ انٹرویو کیتا سی انجم سرویا صاحب دا، تے اوہدے وچ اوہ گل ہوئی تے اوہ فیر اگوں ویڈیو دو تن دوستاں نے پائیاں۔ یار، ایداں کرنا نہیں چاہیدا۔ بہرحال، کسے نوں وی نہیں کرنا چاہیدا، سانوں وی نہیں کرنا چاہیدا۔ کیوں جی رانا صاحب؟ گل تاں مکدی ایتھے، 100 گلاں دی اک گل۔ رانا صاحب، اردو کا کوئی اچھا سا شعر سنا دیں۔ ہائے ہائے، رانا صاحب سناؤ۔ اوہ کہندے نا، ذکر اس پری وش کا پھر اور بیاں اپنا، بن گیا رقیب جو تھا رازداں اپنا۔ رازداں اپنا۔ رانا صاحب نے جی شعر سناتا۔ اصل مینوں شعر نا یاد نہیں اتنا جیہڑا نا رہندا۔ ہاں جی۔ مینوں جی رانا صاحب اک شعر جیہڑا نا اچھا لگدا ہوندا سی، دل تو اپنا اداس ہے ناصر، شہر کیوں سائیں سائیں کرتا ہے۔ ہاں، اوہناں دا اداسی تے بڑا اچھا کہندا، ہمارے گھر کی دیواروں پہ ناصر اداسی بال کھولے سو رہی ہے، کچھ اس طرح۔ ہائے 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 ہائے۔ کہندا، گو کہ تاروں کا شمار میں آنا مشکل ہے، ہیں؟ رانا صاحب، ہیں؟ ہاں۔ کی سیگا اوہ؟ نہیں، ایہہ نہیں، مینوں نہیں اس دا ہے۔ البتہ اوہ اک جیہڑا ہے نا شعر بڑا مشہور ہے مومن دا، جیہدے بارے چ غالب نے کہیا کہ دیوان، تم میرے پاس ہوتے ہو گویا، جب کوئی دوسرا نہیں ہوتا۔ کوئی دوسرا نہیں ہوتا۔ کیا بات! لو جی، تہانوں کنے سناتے۔ رانا صاحب، انجم سرویا بھائی جو آپ سے بچھڑی لی تھی، وہ کدھر ہے؟ وہ کبھی نظر نہیں۔ اوہ نہیں، سائیڈ تے بنھی ہوئی جی اوہناں نے۔ ہاں۔ اودھر تن چار، پنج ست وچھڑیاں علیحدہ توں بنھی، ہن اوہناں نے اپنا اوہ جگہ پراپر بنا لئی اے انجم سرویا صاحب نے، ہن اوتھے اوہ لے آن گے۔ مل کر یہ بات سمجھے، وقار شور میں نہیں، خاموشی میں ہے۔ رانا صاحب سے مل کر یہ بات، ہاں جی، بالکل جی۔ وقار شور میں نہیں، ایہہ تاں ہی وقار آ جی۔ ایہہ وی زہیب، love you both, two legend, one frame۔ بہت مہربانی جی زہیب بھائی، تسیں سانوں لیجنڈ سمجھدے ہو جی۔ نیکسٹ کمنٹ میں آپ ایک شعر ضرور پڑھیے گا۔ پڑھاں گے جی، اسیں تہاڈے کمنٹس پڑھن واسطے بیٹھے آں، تہاڈے نام لین واسطے بیٹھے آں۔ تے ضرور جی۔ ایس ٹائم امریکہ، کینیڈا دے وچ رانا صاحب کی ٹائم ہونا؟ سویر جیہڑا وا نا امریکہ چ تھوڑی دیر تک نیڑے ہو جانی۔ کی حال اے رانا ارسلان؟ ہاں جی، ٹھیک ٹھاک جی۔ جی آیاں نوں جی، ست بسم اللہ ارسلان بھائی۔ آلو گوشت۔ آلو گوشت اصل چ انجم دے نال بنانے آ۔ ہاں جی، انشاءاللہ جلدی بناواں گے جی، بس اوہ کوئی ٹائم کدے اوہناں the time نہیں بن رہیا ہوندا۔ جی، بہت مہربانی رانا ارسلان صاحب، بہت شکریہ جناب۔ اسیں تاں کہیا جناب، جی آیاں نوں، ست بسم اللہ ویر جی۔ ایہہ رانا ارسلان صاحب، تسیں کیہڑی جگہ توں ہو جی؟ محبت ہے تم سے۔ اللہ اکبر، تہاڈا 10K follower میں سی۔ ہاں۔ اچھا، بہت مہربانی جی، بہت شکریہ بھائی جان۔ یو کے چ جی 5 وج کے 56 منٹ جیہڑا وا نا، ہاں جی، بالکل 10 وج کے، ہاں، 5 گھنٹے دا فرق اے۔ ہاں جی۔ ایہہ کی اے جی نام جی؟ لٹن بلڈر جی؟ ہاں؟ اچھا جی، رانا صاحب، شعر آ گیا جی۔ محمد ارشد صاحب نے جی شعر لکھیا جی، تے اسیں ارشد صاحب نوں دوبارہ ایہہ ڈیڈیکیٹ کردے آں جی۔ ہاں۔ وہ تو آئینے کو بھی حرارت میں۔ حرارت اوہناں نے حیرت میں۔ ہاں، حیرت۔ اچھا، اچھا، وہ تو آئینے کو بھی حیرت میں ڈال دیتا ہے۔ ڈال دیتا ہے۔ خدا کسی کسی کو یہ کمال دیتا ہے۔ ہائے ہائے ہائے۔ اچھا جی، ماناں والا۔ ماناں والے توں جی۔ ہاں جی، رانا ارسلان ماناں والا۔ صحیح ہو گیا جی۔ ماناں والے دی کلفی بڑی مشہور اے جی۔ اسیں جدوں لاہور پہلاں جاندے ہوندے سی، اوتھے بس رکدی ہوندی سی۔ چھوٹا ماناں والا، وڈا ماناں والا جی۔ کینیڈا چ رات دا 1 وجیا ہویا جی۔ نہیں جی، 1 PM دن۔ ایتھے اوہ رات ہی اے جی۔ ہاں۔ اچھا، اچھا، دن دے، ہاں، ہاں۔ دن دا دوپہر اے جی۔ میں کہہ رہیا کینیڈا توں بندہ نہیں نال رل رہیا، کم تے آں۔ رانا اس ٹائم سعودیہ وا۔ اچھا، اس ٹائم سعودیہ چ ہوندے آ جی۔ اللہ پاک سلامت رکھے ویر جی۔ اللہ پاک جی سارے ویراں نوں سلامت رکھے۔ اللہ پاک کسے نوں کوئی تنگی نہ دکھاوے۔ اللہ پاک کوئی مصیبت، ساریاں دی مصیبتاں ٹال دے۔ دعا کریا کرو سارے ویر اک دوجے واسطے۔ پاکستان آں میں، فیر تہانوں ملنا۔ آیو جی انشاءاللہ۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ چاچا اسلم صاحب، آپ کی پسندیدہ مووی کون سی ہے؟ ایہناں دی پسندیدہ مووی جی کوئی؟ ویسے تاں مینوں میوزک وائز نا پاکیزہ بڑی پسند آ۔ پاکیزہ۔ رانا صاحب نوں جی پاکیزہ سیٹ اس دے، اس دی میوزک جیہڑا وا نا۔ جی جی رانا صاحب، جی جی جی۔ ہاں۔ ارجنٹ کال میں ہے۔ ہاں۔ ارجنٹ کال میں نام لکھیا کرو بھائی جان۔ ہاں، تہاڈا ایڈریس کیا ہے؟ ایڈریس دوست۔ ایہہ جی سیاسی گفتگو ہیگی اے جی، ایہدے توں بس ایہہ گلاں لکیاں ہوئیاں چنگیاں ہوندیاں جی۔ ہاں، بس۔ کیونکہ ہن جے کیمرے سامنے تاں کسے نے اوہ فیر ہر طرح دا بندہ جگہ موجود ہوندا، جیہڑا بہتر ہیگا جی، اوہ کوئی وی ہووے، جیہڑا ملک دا سوچے جی، اوہ سب توں بہتر ہیگا۔ رانا صاحب، فلم وجود دیکھی اے؟ وجود دیکھی رانا صاحب؟ ہاں، نانا پاٹیکر دی گل کرنی۔ ہاں۔ محبت سے زیادہ محبت ہے تم سے۔ رانا خاموشی، اوہنوں نہیں چھوڑ دینے، دل توڑ دیا جنھے اپنا سمجھا تھا۔ علی حیدر بھائی، مینوں لگدا تسیں یا شاعر آ یا تہانوں شاعری بہت پسند اے۔ ہیں؟ کوکنگ بلایا، تھوڑا بہت کوکنگ وی ہن اگلے 10 دن کوکنگ ای چلے گی۔ ہاں جی، حبیب اللہ قمر صاحب جی، پروفیسر صاحب جی۔ اوہ گرمیاں چ کہندے وی اج نہیں کجھ پروگرام بنیا، میں کہیا گرمی چ تاں بڑا اوکھا اگ اگے بہنا، تے ہن سردی آ تے اگ اوہ جی، ایہہ کل نوں انشاءاللہ آ رہے آں۔ چھٹیاں ہو گئیاں ہوئیاں دسمبر دیاں، ہن جی شروع ہو گئے تے ہن نیانیاں نے سسرال والے نوں جانا جی، ہیں۔ تے کئیاں نے اپنے گھر نوں مڑنا جی ہن۔ سنگھ جیہڑے آ نا، نہال، اوہ کہندے کہ پاکستان دا ویزا مل گیا جی، میں رانا صاحب اپریل چ آنا۔ ساتھ بسم اللہ جی۔ کیا بات اے جی، آؤ، جدوں مرضی آؤ جی ویر جی، اسیں تابعدار آں، سانوں ضرور ملیو جی۔ اچھا جی، ایہہ کی سی آپ کا KCPA؟ Rana صاحب نوں رضائی دیو، ایہہ ہور ٹھنڈ ہو گئی زیادہ۔ ٹھنڈ تاں اینی کوئی نہیں لگ رہی۔ ہاں۔ تہاڈے نال گل کردے ہوئے، تہاڈے نال محبتاں ونڈدے ہوئے بھائی، ٹھنڈ شنڈ نہیں لگدی اے۔ عمران خان دے پرسنل کس طرح تہانوں لگدا جی؟ بہت زبردست جی۔ ہے عمران خان، عمران خان۔ رانا صاحب السلام علیکم، کچھ گنگنا دیں۔ ایہہ رانا دا، رانا بڑے گانے گاندا۔ گانا گنا۔ میں نہیں، گانے چ نہیں، میں صرف سننے والا ہاں۔ رانا صاحب صرف سندے آ جی۔ تے گاندے نہیں ہے رانا صاحب۔ السلام علیکم جی، انگلینڈ کا۔ اچھا جی، انشاءاللہ جی، ضرور۔ غلام فرید صاحب کہہ رہے ہیں جی۔ ہفتے چ اک واری آیا کرو۔ ہاں جی، اوہ کہندے جی لائیو آئے گا، انشاءاللہ آیا کریں۔ کہندا جنہاں نوں اپنا سمجھیا سی، علی حیدر فیر کہہ رہیا جی، جنہاں نوں اپنا سمجھیا سی اوہناں نوں چھوڑ دیا۔ ہاں، اوہناں نے چھڈتا کہندا۔ ہاں۔ کہندا رانا صاحب خاموشی نوں توڑ دتا، جنہاں نوں اپنا سمجھیا سی اوہناں نے چھوڑ دتا۔ ہاں۔ کیا بات ہے جی، کیا بات، زبردست۔ ایہہ بہت واری جی زہیب بھائی اسیں ایہہ جواب دے چکے ہاں جی۔ چلو۔ ہن ایہدا ساڈا اونج ای جواب ہے اس گل۔ محبت سے زیادہ محبت ہے تم سے۔ قسم سے، قسم سے۔ لو جی، 35 بندے اس ٹائم نا ساڈے نال۔ جی ہاں جی، محبتاں جی ایہناں دیاں۔ تہاڈا جیہڑا پہلا سی نا وی 35 پہلے جڑے سی۔ نہیں، نہیں، 36 وی ہو گئے سیگے جی۔ رانا صاحب، اوہ یار، دسیا تہانوں۔ اچھا جی۔ اچھا، ہن کمنٹ نہیں جیہڑا نا۔ یار، میرے خیال یار نیٹ جیہڑا نا لگدا۔ جی ضرور جی، تسیں اگے دسیا وی تسیں کنوں سٹی توں۔ میرے خیال رانا اسلم PTI کے ہیں اور رانا خالد صاحب نون لیگ کے ہیں، پھر بھی کیا حسن ہے دونوں گروہ۔ بڑا صحیح جوڑ ہے۔ گل لکی رہن دو، چنگی گل ہے جی۔ رانا صاحب دے لائف تے فلم بن سکدی جی، کوئی شک نہیں ہیگا جی ایہدے چ۔ لو جی، کہندے آلو دے پروٹھے، بالکل جی، پروٹھے تے بنن گے انشاءاللہ تعالیٰ، توے دو پئے آ۔ آلو والے پرونٹھیاں واسطے لیا کے رکھیو جی، آہ دیکھو۔ ایہہ دیسی چلھے لئی آ، اوہ دوسرا سلنڈر والے لئی آ۔ سلنڈر والے دو توے پئے آ۔ سامان ایتھے سارا پیا۔ رانا صاحب، خالد بھائی آلو دے پراٹھے بناؤ جی، انشاءاللہ۔ جی میں آپ کھانے کی ریسیپی بھی بنایا کریں۔ ہاں جی۔ غلام فرید صاحب کہہ رہے ہیں جی۔ ہاں جی، انشاءاللہ جی۔ انجم سرویا دے اوریجنل چینل مل نہیں رہیا۔ انجم سرویا ہی ہے۔ انجم سرویا جی، اکو ہی انجم سرویا۔ اکو ہی انجم سرویا۔ باقی جیہڑے آ، جیہدے اتے 2,77,000 سبسکرائبر آ نا جی، اوہ انجم سرویا صاحب the channel. میں نے پوچھا تھا رانا صاحب، آپ نے طاہر جاوید مغل کو پڑھا ہے تو نہیں جناب۔ نہیں جی، طاہر جاوید مغل نوں کوئی نہیں پڑھیا۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ جی، اوہ تاں فیر چار ہور آ جان گے، فیر اوہناں دے وی پکایا کراں گے۔ بالکل۔ ہاں جی، میں صبح نا انشاءاللہ کروں گا جی بندے نال رابطہ۔ اچھا جی، امندیپ سنگھ، ہاں جی، گل، ہنٹر راج۔ ہاں۔ ہیں جی؟ ہنٹر جٹ۔ ہنٹر جٹ۔ واہ جی، امندیپ گل، امندیپ سنگھ گل، ہنٹر جٹ۔ Always like your video. اسیں وی تہانوں بہت پسند کردے آں ویر جی۔ مینوں رانا صاحب جیہڑا نا گانا اچھا، ایس ٹائم جیہڑے بندے آ، اج والی ویڈیو کنے بندیاں نے دیکھی آ ساڈی، جیہڑی کہ میں اکلے نے بنائی آ؟ اوہ دسیو جی، جیہنے جیہنے دیکھی آ۔ غلام فرید۔ گورسی صاحب، اللہ حافظ۔ بالکل جی، اللہ حافظ۔ ٹھیک ہے جی، اللہ حافظ جی۔ ہاں۔ گورسی صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ جدوں لائیو بند کرنی ہووے نا، آپاں آپس وچ بیٹھے آں۔ ہاں۔ جداں آپس وچ بیٹھے بیٹھے بندے کہندے، "چلو جی چلیے۔" ہاں۔ تسیں سانوں دس دینا وی ٹھیک آ جی، چلیے، ہیں۔ کہندا، اچھا، باتوں سے اندازہ رانا صاحب شاید ریڈیو پر بھی کام کرتے۔ شرقپور میں تے ریڈیو کسے، یار ریڈیو تے نا بس میں کوئز پروگرام چ جاندا رہیا واں، باقی نہیں۔ ریڈیو دا جیہڑا وا نا، اوہ جیہڑا سٹوڈنٹاں دا سوالاں جواباں والا سی پروگرام۔ نہیں، انڈیا دے وچ تاں جی انجم سرویا صاحب the channel بین ہے جی۔ جگجیت سنگھ، ڈاگ دی طبیعت کداں ہے؟ ہاں جی۔ ہاں جی، اج وی اوہنوں انجیکشن لوایا وا، صبح ڈرپ۔ تسیں اس طرح کر کے اگے موبائل رکھیا ہویا منہ دے۔ تے فیر اوہ جھکن والا حساب بن جاندا وا۔ تے اوہ کچھ بہتر آ اج، ویسے اوہ آپ نا اٹھ کے آئی آ باہر۔ رانا اسلم صاحب، کچھ نظر شاکر شجاع آبادی تے وی پائی کرو۔ ہائے ہائے۔ کیا بات۔ کیا ہر گانا جیہڑا نا مشہور جیہڑا وا، اوہناں دا ہی آ۔ ویڈیو کوالٹی لو تھی بس۔ ویڈیو کوالٹی اوہ اسیں دوسرے موبائل نال بنی ہوئی سی جی۔ آہو، نالے فیر نیانے سی بنانے والے وی۔ نہیں، اوہدی ویسے نہیں اوہ ہوندی۔ اوہ میں دیکھیا فریم جیہڑے نا جی، اوہ اونج تاں اپنے کیمرے دے وچ ویڈیو چنگی لگدی آ۔ ہاں۔ تسیں اپنے موبائل تے دیکھو گے نا جی، اوہ ٹھیک آ۔ تے آپاں اپنے موبائل جیہدے توں اپلوڈ کیتی ہوئی آ، اوہدے توں وی ٹھیک آ۔ تیسرے دے موبائل تے دیکھو گے نا جی، اوہ کچھ وی نہیں نظر آ رہیا۔ صحیح گل کیتی ایہناں نے وی اوہ میں دیکھی نا، میں اوہ جدوں اچھا، کیونکہ میں اپنے تے دیکھی نا، اوہدے تے۔ ہاں، ہاں، ٹھیک آندی۔ میرے والے تاں ٹھیک آ رہی۔ اوہ جدوں میں کمنٹ پڑھیا نا، میں کہیا وی یار ویڈیو تاں ٹھیک آ رہی، رانا تاں لگ رہیا چٹا سفید انڈے ورگا اے، تے وچ تے ایہہ بھائی ہوراں نے کمنٹ، رانا صاحب منہ تے اگوں موبائل۔ اچھا۔ اوہ فیر میں فیر ہور موبائل توں دیکھی، اوہ واقعی اوہ بھائی دی گل ٹھیک سی کہ اوہدے تے کوئی نہیں نظر آ رہی سی صحیح۔ ہاں۔ Hello bro, nice.